الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سونے رب رحمان دے نال نبیاں دے سلطان دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال. سونے رب رحمان دے نال نبیاں دے سلطان دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال یاری لا قرآن دے نال. صوم صلاۃ دا ہو جا پابند بن جا یار سعادت مند بن جا یار سعادت مند. ہونیوں دی خوش بختی جتنا جو ایمان دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال. حق حلال دا رزق کما بچیاں نو وی سمجھا حق حلال دا رزق کما بچیاں نو وی سمجھا بچیاں نو وی سمجھا. لالچ کر کے بہتی دا ٹرنا نہیں شیطان دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال. توجہ ہے ماشاءاللہ, تھکے تو نہیں بیٹھے تو پھر سبحان اللہ بھی کہہ لو کہ کوئی لڑائی ہے آپ کی. ہاں این تھوڑا پیار نال بھی بولو. یاری لا قرآن دے نال یاری لا قرآن دے نال. اج جو تنگیاں جر دینے شکر خدا دا کر دینے اج جو تنگیاں جر دینے شکر خدا دا کر دینے شکر خدا دا کر دینے. او ہوئی کل جنت وچ پھر دے ہو سن شان دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال یاری لا قرآن دے نال. حق حقوق مسائے دا جس طرح ماں پیو جائے دا حق حقوق مسائے دا جس طرح ماں پیو جائے دا جس طرح ماں پیو جائے دا. نرم رویہ رکھ عزمی نرم رویہ رکھ مدنی ہر آندے مہمان دے نال
جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال سونے رب رحمان دے نال نبیاں دے سلطان دے نال جے تسی جنت جانا ہے یاری لا قرآن دے نال۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے پہلی مرتبہ اس مرکز، اس مسجد حاضہ اندر حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مرکز دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص محترم الشیخ مولانا محمد حنیف محمدی صاحب حفظہ اللہ، برادر عزیز قاری القرآن قاری محمد احمد علی محمدی صاحب، تسی جتنے احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو، علاقہ بھر دے علماء تشریف فرمانے، میرے بڑے عزیز دوست محترم قاری محمد اسلم صاحب، اللہ تعالی تمام احباب دی حاضری نو اپنی بارگاہ عالیہ قبول فرما لے۔ حضرات ذی وقار احباب جماعت نے جو میرے ذمہ موضوع لگایا وہ ہے عظمت قرآن۔ قرآن پاک ایسی بابرکت کتاب ہے کہ جس چیز دا بھی تعلق اللہ دے قرآن نال جڑ جائے اللہ انہوں عزت نال نواز دے، اللہ انہوں بلندیاں عطا کر دے۔ اسی تے اشرف المخلوقات ہاں، میں عرض کیتا ہے قرآن پاک نال جس چیز دا بھی تعلق جڑ جائے نا اللہ انہوں شان دے دے۔ تسی بازاریں چل کے آئے ہو، تسی دیکھیا ہوئے گا کئی کاغذ جڑے نا نالیاں چ ڈگے پیسے، کئی ساڑھے پیراں تھلے آ رہے سن، کئی اب ہمیں چڑھ رہے ہوں گے، وہ بھی کاغذ ہی ہے نا جڑا قرآن پاک دا ورق بن جاندہ ہے۔ وہ زمین تے ڈگیا ہوئے نا تے سادے تو سادہ بندہ انہوں چک کے چم کے چاڑ کے اپنی استطاعت دے مطابق انہوں بلند جگہ تے رکھ دے۔ کیوں؟ ایک کاغذ عام کاغذ نہیں، ان دا تعلق اللہ دے قرآن نہ۔ بھائی کاغذ دا تعلق اللہ دے قرآن نہ ہوئے نا تے اللہ کاغذ نو عزت دے دیں دے تے حافظ قرآن دا کڈا اچھا شان ہوئے گا۔ دنیا چ لکڑیاں کھنیاں، کئی فرنیچر بنان دے کام آئیاں، کئی دروازے الماریاں بنان دے کام آئیاں تے کئی جلان دے کام آئیاں۔ وہ لکڑی ہے نا جی دی قرآن پاک دی ریل بنا دیتی جاندی، ہر بندہ ہی ہوندہ احترام کردہ۔ اللہ تے لکڑ نو عزت دے دینے جو ہوندہ تعلق قرآن نال ہوئے، جے انسان قرآن نال تعلق جوڑ لے گا اللہ انہوں کنی عزت دے دے۔ دنیا چ کپڑے کنے نے، کئی لباس بنان دے کام آئے، کئی پردے بنان دے کام آئے تے کئی میتہ کفن بنان دے کام آئے۔ وہ کپڑا ہی ہے نا جڑا قرآن پاک دا غلاف بنا دیتا جاندہ، لوگ اس کپڑے دا بھی حیا کر دے، اس کپڑے دا بھی لوگ احترام کر دے۔ اللہ تے کپڑے نو عزت دے دینا ہے جو دا تعلق قرآن نہ ہو۔ تے تسی سوچو ذرا اگر اسی اپنا تعلق اللہ دے قرآن نال مضبوط کر لئیے، جوڑ لئیے تے اللہ تعالیٰ سانو کنہ مقام و مرتبہ دے۔ لہذا آؤ اگر عزتاں، شانہ، بلندیاں، رفعتاں چاندے ہوتے اللہ دے قرآن نال تعلق جوڑو۔ آج معاشرے اندر اسی جو رسوا ہو رہے ہیں، آج معاشرے اندر اسی جو ذلت دی زندگی گزار رہے ہیں، ایدہ اصل سبب ہے کہ اسی اللہ دے دین تو دور ہو گئے، قرآن پاک تو دور ہو گئے۔ سانو قرآن پاک معذرت نال ادوں یاد آندا ہے جدوں کسے دلہن دے سر تو لنگانا ہوئے، یا پھر تعویذ لکھ کے دینا ہوئے، یا پریں پچیر تے جھوٹی قسم چکنی ہوئے تے پھر قرآن پاک یاد آ جاتا۔ قرآن پاک انہاں کماں واسطے نہیں آیا، قرآن ساڑی رشد و ہدایت واسطے آیا، ساڑی کامیابی و کامرانی واسطے آیا۔
قرآن تے میدان معاشر دا سفارشی بن کے آیا ہے، جنت دا قبر دا ساتھی بن کے آیا ہے، اسی انہوں اور کماں تے لا دے۔ اس وجہ کر کے اسی دنیا ذلت دی زندگی گزار رہے ہیں۔ قرآن نال جڑو، آج اسی قرآن پاک تو اتنے دور ہاں، وہ ایک گھر دے اندر نے ایک مہمان آیا، عید دے دن قریب سن، وہ جاندی وار نہ وہ کارج جڑی بچی سی نا چھوٹی کو 5-7 سال دی، انہوں 500 روپے دا نوٹ دیتا، انہیں کہنے لگا بیٹا شاید دوبارہ نہ آ جائے تے میری طرفوں عیدی رکھ لے۔ تو انہوں پتہ ہے بھی بچیاں نو عیدی دا بڑا شوق ہونا، انہیں 500 روپیہ لیا تو سوچیا بھی انج کرنی ہے میں چھپا کے رکھ دینی ہے تو عید والے دن کڈاں ضائع نہ ہو جائے۔ ہن ویکھ رہی ہے کارج کوئی ایسی جگہ ملے جتھے میں پیسے رکھا، انہیں کی کتاب الماری وچوں قرآن پاک کڈیا، او دے غلاف کھولے تے قرآن پاک کی پیسے چھپا دے۔ والد نے یہ منظر ویکھ لیا، کہنے لگا بیٹا کی کر رہی ہیں؟ ابو جی میں دسنا نہیں سی، جڑے انکل آئے نا انہوں نے مینوں 500 روپیہ عیدی دیتی تے میں وہ چھپا رہی سی۔ باپ کہندا بیٹا تو مینوں پھڑا دے، امی نوں پھڑا دے۔ کہنے لگی مینوں ڈر سی تسی خرچ لو گے تے بیٹا اینیاں کارج جگہ نے تو کتے نہیں چھپایا، قرآن پاک کیوں چھپایا ہے؟ جیڑا جملہ اس بچی نے بولے ہے نا شاید ساڈی سمجھ چاہ جائے۔ بچی کہندی بابا میں بڑا ہی غور کیتا ہے کتھے چھپاواں تے پیسے کوئی نہیں چکے گا۔ پھر میں فیصلہ کیتا ہے اے ساڈے گھر وچ ایک کتاب پئی ہے جنوں کدی کسے کھولے ہی نہیں، اندے وچ چھپانیاں نہ کوئی کھولے گا نہ کوئی چکے۔ جدوں ساڈا قرآن نال تعلق انج دا ہوئے گا تے پھر اسی ذلیل نہیں ہوواں گے تے کی ہوئے گا؟ پھر بندے کہندے نے مولانا دعا کرو فصلاں پکیاں پئیاں نے تے بارشاں شروع ہو گئی۔ جدوں اللہ دے دین تو دور ہو جائیں گے، قرآن نال تعلق ہی ختم کر لیں گے، پھر بھائی بے موسمیاں بارشیں لبن گی۔ جدوں ضرورت ہوئے گی ادوں نہیں آن گیاں، جدوں ضرورت نہیں ہوئے گی ادوں آن۔ آؤ اللہ دے قرآن نال اپنا تعلق مضبوط کرو، تعلق جوڑو، اللہ دنیا آخرت دیاں خیراں عطا کر دے۔ میری آج دی گفتگو دا عنوان ہے تعلق بالقرآن کے فوائد۔ جیڑا بندہ اللہ دے قرآن نال تعلق جوڑدا ہے اللہ اس بندے نو کی ثمرات عطا کرن، فائدے کی ہون گے؟ بندہ انسان اصل وچ نا لالچی ہے، حریص ہے۔ بندہ کہندا میں محنت ادوں کراں جدوں مینوں بدلے وچ کچھ لبے۔ تے میں آج تانوں دسنا ہے بھی اگر تسی قرآن نال یاری لاؤ گے نا، قرآن نال تعلق جوڑو گے تے بدلے وچ تانوں کی لبے گا، بدلے وچ تانوں کی ملے گا؟ آؤ ذرا ہن توجہ فرماؤ، غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرما دینے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرما دینے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، فرمایا جڑا قرآن پاک ایک قوماں نوں راہ ہدایت وال بلاندا ہے، صراط مستقیم وال بلاندا ہے، جنت والے رستے وال بلاندا ہے۔ وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ، قرآن مومنین واسطے بشارتاں بیان کردہ ہے، خوشخبریاں بیان کردہ ہے۔ کیڑے مومنہ واسطے؟ الذین یعملون الصالحات، فرمایا جڑے لوگ ایمان لے کے آئے پھر انہوں نے زندگی نو عمل نال سجا لیا، ایمان بھی لے کے آئے
اور اپنی زندگی قرآن پاک دی احکامات دی پابندی کردیاں گزاری، ایمان بھی لے کے آئے، قرآن پاک دے حقوق دی پاسداری کی تھی، ایسے لوگاں واسطے اللہ تعالی نے اللہ اکبر اجر کبیر تیار کیتا ہے۔ قرآن نے بشارت بیان کی ہے، اللہ فرما دے نے ان لہم اجرا کبیرا، اللہ رب العالمین فرما دے نے اسی اہل قرآن واسطے بڑا بڑا اجر تیار کیتا ہے، اجر کبیر۔ حضرات جملہ بڑا سمجھن والا جملہ ہے، غور طرف بات ہے، اے آفر اللہ تعالیٰ دے رہے نے، جویں اج کمپنیاں مختلف ادارے آفر دیندے نے، تسی ساڈے نال ایگریمنٹ کرو، تسی ساڈا اے کام کرو، بدلے اندر اسی تانوں اے آفر دینے ہاں۔ اللہ تعالیٰ فرماندے نے تسی قرآن تے ایمان تے آؤ، قرآن پاک نال یاری لاؤ، قرآن تے عمل کماؤ، قرآن نال تعلق جوڑو، بدلے دے اندر ان لہم اجرا کبیرا، اسی تواڈے واسطے بڑا بڑا اجر تیار کر رکھے آئے، بدلے اندر اسی اجر کبیر عطا کران گے۔ حضرات محترم، میں تواڈے سامنے کی آفر بیان کراں تے میں اپنی حیثیت دے مطابق گل کراں گا، تواڈے وچوں کوئی بندہ کوئی آفر بیان کرے، یقیناً اپنی حیثیت دے مطابق بندہ اپنی قد کاٹ دے مطابق گل کردا ہے، مگر اے جڑی آفر ہے ان لہم اجرا کبیرا، یہ آفر میں نہیں دے رہا، یہ پتہ ہے آفر کنے بیان کی ہے؟ قرآن میرے رب دا کلام ہے، یعنی یہ آفر اللہ نے بیان کی ہے۔ ہن غور کرو، اللہ پتہ ہے کون ہے؟ اللہ اکبر، اللہ سب سے بڑا ہے۔ اللہ فرماتے نے اجرا کبیرا، اسی بڑا اجر عطا کران گے۔ غور کرو نا یار، اس اجر او اجر جنوں اللہ بھی بڑا اجر کہہ رہے نے، او کتنا بڑا اجر ہوئے گا، کیونکہ اسی اپنی حیثیت دی گل کرنے ہاں تے اللہ اپنی شان دے لائق گل کر دینے۔ اللہ رب العالمین سب سے بڑے ہیں تے اللہ تعالی جدوں سارے تو بڑا اجر عطا کرن گے، او کتنا بڑا اجر ہوئے گا۔ ساڈیاں عقلاں جواب دے جاون، تصورات ختم ہو جاون، اللہ اتنا بڑا اجر عطا کرن گے۔ لہذا ویر جی قرآن پاک نال یاری لا لو، قرآن نال تعلق جوڑ لو، اللہ اکبر۔ پیدا پیدا اللہ رب العالمین اجر کبیر عطا کرن گے، توانوں بہت بڑا اجر عطا کرن گے۔ قرآن نال تعلق جوڑنا ہے، قرآن نال یاری لانی ہے، قرآن نو اپنا اوڑھنا بچھونا بنانا ہے۔ کدیوں دور ہوندا سی اللہ اکبر، گھراں دے اندر قرآن پاک دی تلاوت کثرت دے نال ہوندی سی، ماما اپنے بچیاں نو قرآن دیاں آیتاں دیاں لوریاں دیا کردیاں سن، بزرگ گھراں دے اندر قرآن رج رج کے پڑھیا کردے سن۔ کدی مسلمان دی پہچان ہی قرآن پاک دی تلاوت سی۔ تسی میرے انہاں بزرگاں نو پوچھ کے ویکھ لو، جدوں پاکستان مارد وجود اندر نہیں سی آیا، ساڈے انہاں علاقیاں دے اندر دیگر مذاہب دے لوگاں دی کثرت ہوندی سی، ہندو بھی رہندے سن، سکھ بھی رہندے سن۔ انج صبح فجر دے ویلے جدوں لوگ جناب اٹھ کے اپنے کماں واسطے نکل دے، انج گھراں کولوں گزر ہوندا، گھر دے اندر اماں جی بیٹھ کے قرآن پاک پڑھدیاں پیاں نے، بابا جی بیٹھ کے قرآن پاک دی تلاوت کردے پے نے، لوگ رک رک کے سنیا کردے اور بے ساختہ کیا کردے۔ اے گھر ایمان والیاں دا گھر ہے، اے گھر قرآن والیاں دا گھر ہے، اے گھر مسلماناں دا گھر ہے۔ مسلمان دی پہچان ہی اللہ دے قرآن دی تلاوت سی۔ بڑی معذرت دے نال ویریو، اج بھی تے کئیاں محلیاں دے اندر سکھاں دے عیسائیاں دے گھر موجود نے، مگر افسوس دی بات اے وے، دل کے ببولے جل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ آج ویکھیا جائے معاشرے اندر
اندر عیسائی دے گھر بھی مجرے ہی چلدے نظر آندے نے تے مسلمان دے گھر بھی مجرے چلدے نظر آندے نے اوتھے بھی موسیقی ہے ایتھے بھی موسیقی ہے اوتھے بھی فلماں نے ایتھے بھی فلماں نے اوتھے بھی ڈرامے نے ایتھے بھی ڈرامے نے مینوں دسو پھر برکتاں کیویں آن گیاں رحمتاں کیویں نازل ہون گیاں لہذا میرے محترم بھائیو اگر چاہندی ہو کہ اللہ تعالی برکتاں عطا کرے اللہ رحمتاں نازل کرے رب دی نصرت نازل ہوئے تاڑے واسطے پھر قرآن پاک نال تعلق جوڑو رب دے قرآن نال یاری لا لو اللہ دے قرآن نال پیار کر اللہ دے قرآن نال پیار کر محشر دے وچ کم جسے آنا تینوں جنت وچ لے جانا محشر دے وچ کم جسے آنا تینوں جنت وچ لے جانا ہے کامل ایمان ایمان نال پیار کر ایمان نال پیار کر ایمان نال پیار کر جس نے لائی اس نال یاری بولیا جاسی حافظ و قاری بولیا گلاں کرنیاں نے بڑی محبت علی گل سنا رہے ہاں اللہ اکبر توجہ کرے جے اللہ دے قرآن نال پیار کر قرآن نال پیار کر اللہ اکبر جس تے ہویا نازل لوگوں پیارا نبی رحمت والا پیارا نبی رحمت والا اے رب دا قرآن رب دی قسمیں پڑھے آجے سارا رحمت والا پڑھے آجے سارا برکت والا اس دے وچ انمول خزانے دستے خود محبوب خدا نے اس دے وچ انمول خزانے دستے خود محبوب خدا نے پڑھ سورت رحمان پڑھ سورت رحمان رحمان نال پیار کر قرآن نال پیار کر اج دا مسلمان اس تو دورے تائیوں دنیا تے مجبورے تائیوں دنیا تے مجبورے جد تائیں رہے اسی اس دے تابے بڑھ دے رہے ہر جاتے فاتح جد تائیں رہے اسی اس دے تابے بڑھ دے رہے ہر جاتے فاتح حق دا کر اعلان قرآن دی برکت ویکھو صرف نہ ہی قرآن چو لے کے رکھیا ہے بھلا کی مشن دا نا نہیں سی رکھیا اے جڑا انڈیا نال مارکا ہویا بنیان مرصوص اللہ نے فتح دیتی کہ نہیں دیتی قرآن نال تعلق دے فائدے ویکھو تسی نہ رکھیا قرآن دے وچوں اللہ تعالیٰ نے انی عزت دیتی ہے کہ پوری دنیا پاکستان نو اسلام دا ٹیگر منن لگ پئی ہے اللہ اکبر قرآن پاک نال تعلق جوڑو اللہ رب العالمین کامیابیاں عطا کرنگے رب دیاں رحمتاں اترنگیاں اور ذرا توجہ کریا جے غور کریا جے پہلا فائدہ قرآن پاک نال تعلق جوڑن دا یاری لان دا ہوئے گا اللہ تعالیٰ نے اجر کبیر دا وعدہ کیتا ہے اجر کبیر اللہ تعالیٰ کرنگے یہ دوسرا فائدہ اے دنیاوی دو چار فائدے تنو دسا حضرات محترم آج ساڑیاں زندگی اندر سکون ہی کوئی نہیں رہ گیا قرار ہی کوئی نہیں رہ گیا راحت ہی کوئی نہیں رہ گئی کوٹھیاں موجود نے گڈیاں موجود نے بینک بیلنس موجود ہے مگر زندگی اندر
اندر سکون ہی کوئی نہیں ہے. پتہ ہے وجہ کی ہے؟ اسی ذہن بنا لے آئے کہ دولت کماؤ دن رات، جنی دولت زیادہ ہوئے گی اونا سکون بھی زیادہ ہوئے گا، جنی شہرت زیادہ ہوئے گی اونا سکون بھی زیادہ ہوئے گا. نہیں میرے بھائیو، آپ غلط فیصلہ کر لے آئے. دولتاں نال سکون نہیں لبیا کردہ، شہرتاں نال سکون نہیں لبیا کردہ. اگر دولت دے اندر سکون ہوندہ پھر قارون کافر دے خدانیہ سمیت انہوں زندہ زمین اچ نہیں سی دنسایا جانا. اگر اللہ اکبر چودر دے اندر سکون ہوندہ پھر فرعون نو پانی اچ گوتے دے کے نہیں سی ماریا جانا. اگر انہاں بادشاہیاں دے اندر سکون ہوندہ پھر نمرود دے سر اچ جتیاں کدی نہیں سی پینیاں. اللہ اکبر سکون انہاں چیزاں دے اندر نہیں ہے، سکون دولتاں تے شہرتاں دے اندر نہیں ہے. سکون کے چیز دے اندر ہے. اللہ فرما دینے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب. اللہ رب العالمین فرماتے نے خبردار لوگو، حقیقی معنیاں دے اندر دلان دا سکون ہے ہی اللہ دے ذکر اندر، دلان دا قرار ہے ہی اللہ دے ذکر اندر. قرآن پڑھیا کر تے اللہ دا ذکر کریا کر. اللہ دا ذکر پتہ ہے کہ چیز دا نام ہے. اللہ فرما دینے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. قرآن پاک اللہ دا ذکر ہے کہ اللہ فرما دینے اِنَّ الصَّلَاةَ تَنْهَا عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ. نماز بھی اللہ دا ذکر ہے، قرآن بھی اللہ دا ذکر ہے. نماز پڑھیا کر سکون ملے گا، قرآن پڑھیا کر سکون ملے گا. دولتاں دے پیچھے لگے آ رہی نائے. اللہ اکبر خیبوں کی دولت کماوا ہم دے کول لوکاں دیاں گڈیاں تے کوٹھیاں بیک کے پریشان نہ ہویا کر. ہم دے کول ایڈی وڈی کوٹھی میرے کول ہے ہی کوئی نہیں. اگر اللہ نے زندگی اندر سکون دیتا ہی اس تو وڈی دولت کیڑی ہے، اس تو وڈی نعمت کیڑی ہے. سچی گل ہے اللہ ماشاءاللہ، مگر اکثریت دی گل کردہ پیاواں اے جڈے تینوں بلڈگاں تے پلادیاں والے نظر آندے نہیں، جڈے تینوں وڈیاں گڈیاں والے نظر آندے نہیں. کیفیت پتہ ہے کی ہے؟ انہاں نوں گولیاں دے بغیر رات نوں نیند بھی نہیں پیندی تے مزدور بندہ تے جناب روڈ تے فٹ پاتھ تے بھی ستا تانوں نظر آ جائے گا. سکون دولتاں دے اندر نہیں ہے. میں فیصلہ آباد جمعہ پڑھانا نا تے فیصلہ آباد ملاں فیکٹریاں والا شہر تو بعض دفعہ پھر ایسے لوگوں نے ملاقات ہوندی تے کہندے نے قاری صاحب دعا کرو یار بڑے پریشان. تے میں پوچھ لینا ہے میں مزاح دے طور تے میں کہنا بھی حاجی صاحب تسی بھی پریشان ہو پھر ساڈا تک کھ بھی نہیں رہا. وہ کہندے نے کی مطلب؟ میں دولتاں تواڈے کول ملاں فیکٹریاں دے مالک ہو. کہندے نے قاری صاحب ملاں بنان نال سکون تھوڑی لبدا ہے، دولتاں کمان نال سکون تھوڑی لبدا ہے. سکون انہاں چیزاں دے اندر نہیں ہے، سکون کے چیز دے اندر ہے. فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب. سکون اللہ دے ذکر اندر ہے. اللہ دا ذکر کریا کرو، نماز پڑھیا کرو، قرآن پڑھیا کرو. حضرات محترم انڈیا دے اداکار ہے، او دے کول بڑی شہرت ہے، بڑی او دے کول دولت ہے. اللہ اکبر. او آندا ہے انٹرویو ہوندا یوٹیوب تے اج بھی پیا ہے. او کہندا جی میرے دل نو بیماری لگ گئی، مینوں قرار نہیں سی آندا، سکون ہی نہیں سی ہوندا. علاج واسطے امریکہ گیا، کینیڈا گیا. آندا ہے میں مایوس ہو کے کروڑا روپیے لا کے آ گیا، کوئی مینوں فائدہ نہیں ہویا. آندا ہے ایک فنکشن تے میری ایک مسلمان ڈاکٹر نال ملاقات ہوئی تے میں کہا ڈاکٹر جی تہاڈا بھی بڑا نام سنیا ہے، تسی بھی دل دے ماہر تے سپیشلسٹ ڈاکٹر ہو، مینوں بھی کوئی علاج دسو نا، میرے دل نوں سکون ہی نہیں لبدا. اونے کہا بھائی جان نسخہ میرے کول بڑا بہترین ہے، روپیہ تہاڈا ایک بھی نہیں لگے گا تے دل نوں سکون بھی لب جائے گا. کہندے نے کی یہ دسو نسخہ کیڑا ہے؟ اس ڈاکٹر نے اللہ دا قرآن تحفے اندر انہوں دے دیتا. کہنے لگا بھائی زیادہ نہیں، چلو روزانہ روٹین نال ایک رکھو قرآن پاک دی تلاوت کرنی ہے پابندی نال، پاڑے نوں 15-20 دن مہینہ، پھر مینوں 10 تیری کی کیفیت ہے. حضرات محترم پھر وہ ڈاکٹر نہیں 15-20 دن پڑھن دے
بعد انڈیا دا اداکار بتاں دا پجاری تے اداکار نچن گان والا بندہ خود اپنے انٹرویو وچ کہندا ہے آندا ہے لوگو سچی گل نے جڑا سکون امریکہ تے کینیڈا دے ڈاکٹراں دے ذریعے کروڑاں روپے لا کے نہیں لبیا او سکون لبیا اے تے مینوں قرآن پاک پڑھن نال لبیا اے سکون لبیا تے اللہ دا ذکر کرن نال لبیا ہن تے ایک سوچن والی گل ہے ایک بندہ ہے ہی بتاں دا پجاری ایک بندہ ہے ہی اداکار بے حیا بندہ ہے نچن ٹپن والا بندہ ہے اونوں سکون لب گیا ہے تے سانوں سکون کیوں نہیں لبدا وجہ پتہ ہے کی ہے اونے ڈیلی روٹین نال قرآن پاک دی تلاوت کیتی ہے اسی سالہ سال قرآن کھول دے ہی نہیں اونے ڈیلی روٹین نال پڑھیا ہے اسی مہینہ مہینہ قرآن پاک دی تلاوت ہی کوئی نہیں کر دے پھر سکون کتھوں آئے لہذا سکون چاہیے تے الا بذکر اللہ تطمئن القلوب دلاں دا سکون اللہ دے ذکر کرے رب دا ذکر کرنے والے بن جو ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانوں جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بندیا بڑے بڑے تھے پھیرا پا گئے بچ قبراں دے ڈیرا لا گئے کر گئے نے بستر گولو بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ فرما دینے الذین آمنوا وتطمئن قلوبہم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب قرآن پاک نال تعلق جوڑو قرآن پڑھن پڑھان والے بن جو زندگی اندر سکون آ جائے گا اطمینان آ جائے گا قرآن پاک نال یاری لان دا دوسرا فائدہ تے تیسرا فائدہ کی ہوئے گا آج میرے معاشرے دے اندر بیماریاں بڑیاں عام ہو گئیاں نے ایسیاں بیماریاں نے بزرگانوں پوچھ کے ویکھو اینا اپنے بچپن دے اندر انہاں بیماریاں دا کدی نا ہی نہیں سی سنیا انج دیاں بیماریاں ہیپاٹائٹس دی بیماری شوگر دی بیماری بلڈ پریشر دی بیماری اللہ معاف کرے بلڈ کینسر دی بیماری دیگر بیماریاں بڑیاں عروج تے بزرگ نا سن کے تعجب اندر آ جاندے نے ایکڑی نمی بیماری آ گئی ہے ایسیاں بیماریاں پھیلیاں نے حضرات محترم اگر آپ 7-8 سال پیچھے جائیے نا تے پاکستان بلکہ پوری دنیا دے اندر ایک انج دی بیماری آئی سی جدا سی بھی بچپن وچ کدی نا نہیں سی سنیا کرونا والی بیماری ایسی بیماری آئی پوری دنیا دی معیشت ہی تباہ کر گئی ایسی بیماری آئی پوری دنیا دا لاک ڈاؤن ہو گیا ایسی بیماری آئی پوری دنیا جڑی ہے اللہ اکبر دی ذات اندر آ گئی ہر بندہ پریشان ہو گیا تے میڈیا تے بیٹھ کے لوگاں نے روڑا پا دیتا اور حکومتاں نے سختیاں کر دیتیاں انہاں کہ جلسیاں تے پابندی لا دیو سکولاں کالجاں چھٹیاں کر دیو مدارس تے چھٹیاں کر دیو اللہ اکبر بازار بھی وقت نال بند کر دیتے جاون نماز دی اندر جناب خطبہ جمعہ دی اندر بھی تھوڑی تعداد آنی چاہیے نمازیاں دے درمیان 3-3 فٹ دے خلا پیدا کر دیو کیوں جی اکھے جتھے بندے جمع ہوندے نے اوتھے کرونا پھیل جاندا ہے جتھے بھیڑ ہوندی ہے اوتھے کرونا دا وار چل جاندا ہے اللہ اکبر ویر جی اے لوکاں دیاں اپنیاں طویلاں سن آ میں تینوں حقیقی سبب دساں انہاں بیماریاں دا حقیقی سبب دساں انہاں پریشانیاں دا اللہ فرماندے نے ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس اللہ فرماتے نے میرے بندیو خشکی تری تے جو ظلم پھیلے آئے جو دکھاں بیماریاں پریشانیاں ڈیرا لایا ہے اے تواڈے اپنے ہتھاں دی کمائی ہے اے تواڈیاں اپنیاں کیتیاں دا نتیجہ ہے اج تسی اللہ دے رسول دیاں بغاوتاں تو رب تے رسول دیاں نافرمانیاں تو بعد آ جاؤ نا تے اللہ تعالیٰ تانوں شفاواں دے دین گے اللہ تانوں پریشانیاں تو نجات دے دین گے اللہ اکبر بیماریاں تو شفا
شفا چاہتے جے لوگ میڈیا تے بیٹھ کے تنہوں بڑے بڑے نسخے دستے نے بڑیاں بڑیاں دعائیاں دستے نے ایک نسخہ آج میں بھی تنہوں دسن لگا ماں نسخہ پتہ ہے کیڑا ہے اللہ فرما دینے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ فرما دینے اسی قرآن مومنین واسطے شفا بھی بنایا ہے قرآن مومنین واسطے اسی رحمت بھی بنایا ہے قرآن پڑھیا کرو قرآن نو سمجھیا کرو قرآن دی تعلیم حاصل کریا کرو قرآن نال تعلق جوڑ لو اللہ تعالیٰ تنو بیماریاں تو شفا دے دینگے مگر اسی قرآن پڑھ دے ہی کوئی نہیں تائیں تے جناب کئی بیماریاں دے گھر بنے پیاں سات ڈاکٹراں کو دعائیاں چل رہیاں نے سات قسم دیاں دعائیاں چل رہیاں نے ویر جی قرآن پاک پڑھیا کرو اسی بڑی عجیب لوگ معذرت دے نال اللہ نہ کرے تھے کسی بندے نو کوئی بیماری لگ جائے او جناب جاندہ ہے جناب چھانگا مانگا دے اندر او جاندہ ہے قصور اندر چیک اپ کروایا لاہور گیا ٹیسٹ کروائے ڈاکٹر نے جناب 20 قسم دے ٹیسٹ کیتے آندہ ڈاکٹر جی کی بنیا آندہ بھائی تینوں تے بڑی بڑی بیماری لگ گئی ہے اور میں نو کی کرنا پینا ہے آندہ ہے تو انہوں پراپر دعائیاں کھانیاں پینیاں نے اے میں لکھ دیتی ہیں اللہ خیر کرے گا دعائیاں لیاں ترن لگا ڈاکٹر کہن لگا بھائی میری ایک گال توجہ نال سن لے جی ڈاکٹر جی کیڑی گال ہے کہن لگا میں فائل بنا دیتی ہے تیری ادھے تے میں 10 چیزاں نوٹ کر دیتیاں نے اے جڑیاں 10 اللہ دیاں نعمتاں نے یہ تم بالکل نہیں کھانیاں انہاں تو پرہیز کرنا ہی اگر تو نہیں کھائیں گا تے بچ جائیں گا اگر تو کھائیں گا دعائیاں دا کوئی فائدہ نہیں پھر کوئی فائدہ نہیں نہ دعائیاں لے آندھا ٹھیک ہے ڈاکٹر جی اللہ اکبر پھر میں کھانا کیے آدھیں دی بیک سیٹ سے 5 چیزاں لکھ دیتیاں نے اے جڑیاں جناب اے تو لب کے کھانیاں نے اے تینوں فائدہ دین گیاں اور مینو امامداری نال دسیا جے او جڑیاں چیزاں ڈاکٹر نے سانو منع کر دیتیاں نے او اللہ نے ساڈے تے حلال کیتیاں نے اسی پھر بھی نہیں کھاندے او سانو پسند بھی بڑیاں نے اسی پھر بھی نہیں کھاندے کادے لئی اخے یار شفا مل جائے چلو یار بیماری تو نجات مل جائے اللہ اکبر اچھا او چیزاں جڑیاں ڈاکٹر نے دسیاں نے کھانیاں او سانو چنگیاں بھی نہیں لگدیاں ملدیاں بھی مہنگیاں تے مشکل دے نال نے اسی پھر بھی لب کے کھانے ہاں کادے لئی آدھا شفا چاہی دیئے بیماری تو نجات چاہی دیئے میرے محترم بھائیو میں یہ نہیں کہنا چاہتا کہ ڈاکٹر دی ہدایات عمل نہ کریا کر مگر میرا بھی درد دل سن لو اوہ ڈاکٹر دی مان کے او چیزاں چھٹی بیٹھیں جڑیاں اللہ نے تیرے تے حلال کیتیاں نے تے او چیزاں کھانا ہے جڑیاں تینوں چنگیاں نہیں لگدیاں تے رب دی مان کے قرآن کیوں نہیں پڑھدا اللہ دی مان کے تلاوت کیوں نہیں کردا اوہ دنیا تے ڈاکٹر دی حکیم تے طبیب تے تینوں یقین ہے اللہ دی ذات تے تینوں یقین ہی کوئی نہیں ڈاکٹراں دیاں مننا ہے طبیبہ اور حکیمہ دیاں مننا ہے بھی اے کھائیں تے فائدہ ہوئے گا اے کھائیں تے نقصان ہوئے گا تے آنا ہے ٹھیک ہے نہ تیرے بچے کھان دے نہ تیری بیوی کھان دے نہ پرا کھان دے نہ تو آپ کھائیں آندھا نہیں کھانی میں نو شفا چاہی دیئے تے اللہ تعالیٰ کہہ رہے ہیں قرآن شفا ہے قرآن کیوں نہیں پڑھ دا انہاں ڈاکٹرات حکیمہ تے بہتا تینوں پروسہ تے توکل ہے اللہ دی ذات تے تینوں یقین ہی نہیں پوری دنیا دے ڈاکٹر حکیم طبیب غلط ہو سکتے نے میرے رب دی بات کدی غلط نہیں ہو سکتی اللہ تعالیٰ کہہ رہے ہیں وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ قرآن شفا ہے اسی پڑھ دے ہی نہیں قرآن پاک دی تلاوت کریا کرو کسرت دے نال میرے مسلمان بھائیو قرآن پاک نال یاری لالو اٹھ دے بین دے جناب اللہ اکبر قرآن پاک دی تلاوت میری ماں بہنوں اپنے کار دے کام کر دیا قرآن پڑھیا کرو میرے بھائیو اپنے کاروبار تے جاؤ دکان میں چلاؤ تے نالے قرآن دی تلاوت بھی کرو اللہ اکبر اللہ رحمتہ نازل کرنگے برکتہ نازل ہون جان گیاں میں نہیں کہندا روزانہ 5 پارے پڑھو گے تے
شفا ملے گی، 2 پارے پڑھو گے تے شفا ملے گی۔ چلو یار روٹین تے بناؤ نا، چلو کم از کم 1 رکوع ہی روزانہ پڑھ لیا کرو، 1 رکوع ہی روزانہ سمجھ لیا کرو، اللہ دیاں رحمتاں اترن گیاں۔ چلو یار میڈیسن دے طور تے ہی پڑھ لیا کرو، روزانہ صبح شام گولیاں بھی تے کھاندے جے، صبح شام انسولین بھی تے لگاندے جے، صبح شام دعائیاں بھی تے حکیماں دیاں استعمال کر دے جے، تے اللہ تعالیٰ دا بھیجیا نسخہ بھی استعمال کر کے ویکھو، اینو بھی روٹین بنا کے ویکھو، پڑھنا اللہ دے قرآن۔ اوے دنیا دے حکیماں تے جناب ڈاکٹراں تے طبیباں دے نسخے ٹرائی کیتے نہیں سالاں سال، اللہ اکبر 2-4 مہینے دا بھی تجربہ کر کے ویکھ لے، شفا ملدی ہے کہ نہیں ملدی۔ اللہ فرماتے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ قرآن شفا دا بہترین نسخہ ہے، 1 حرف دی نیکیاں دا ملدی، نالے عزت بھی بے بہا ملدی، نالے عزت بھی بے بہا ملدی۔ قرآن شفا دا نسخہ ہے، قرآن شفا دا نسخہ ہے، نالے نسخہ اطمینان دے، تورات انجیل زبور بھی ہے، پر بکھرا شان قرآن دے، رب چایا ذمہ حفاظت دا، اے فیصلہ رب رحمان دے۔ اے ایسا نسخہ ہے، ڈاکٹر نسخہ بڑھائے نا کوئی، حکیم کوئی نسخہ ایجاد کرے تے دوجا حکیم کہندا اے تے کملا ہے، ساریاں چیزیں گرم پا چھڑیاں، اے دے چ میں 2-3 ودانا کٹانا۔ ڈاکٹراں دا بھی یہی مسئلہ، حکیماں طبیباں دا ہی، پر قرآن ایسا نسخہ ہے جیدی زیر زبر وچ بھی وعدہ کاٹا نہیں۔ اے اللہ تعالیٰ دی حفاظت دے اندر نسخہ ہے، جڑے تبدیل ہو جاندے نے انہاں تے یقین کیتی بیٹھا ہے، تے جیدی حفاظت دی ذمہ داری رب نے آپ اٹھائیے او دے تے یقین ہی نہیں کردا۔ قرآن پاک پڑھیا کر، اللہ تعالیٰ رحمتاں کر دین گے۔ قرآن پاک نال تعلق جوڑن دا تیسرا فائدہ ہوئے گا کہ اللہ تعالیٰ بیماریاں تو نجات دے دین گے، اللہ رب العالمین بیماریاں تو شفا عطا کر دین گے۔ قرآن پاک نال تعلق جوڑن دا چوتھا فائدہ سن لو میرے مسلمان بھائیو، آج ساڑھے بھائی بزرگ ماما پینا شکوہ کر دے نظر آن دے نے، مولوی جی 20 سال ہو گئے میں نو دعاواں کر دیاں، پتہ نہیں کی گالے ساڑھی دعا قبول ہی نہیں پیوں دی، میں نو بڑا عرصہ ہو گیا دعاواں کر دیاں، پتہ نہیں کی گالے ساڑھیاں نہیں سنیاں جا رہیاں۔ اللہ اکبر معذرت دے نال، او میرے مسلمان بھائیو ویرو بزرگو میریو ماں بہنو، اللہ ساریاں دیاں سن دینے، اللہ رب العالمین سینیاں دے چھپے راز جان دینے۔ اللہ اکبر اصل دی اندر مسئلہ کیے، سانو رب کولو منگن دا والی نہیں آندا، سانو اللہ کولو منگن دا طریقہ ہی کوئی نہیں۔ ساڈا منگن دا طریقہ کی ہے، ان لاکھ روپیہ چاہیے تے اللہ کو دعا کر رہے، رون والا منہ بنا کے نہ ہاتھ اٹھا، یا اللہ مہربانی کر لاکھ روپیہ چاہیے ہے، میں بڑا پریشان ہے، لاکھ روپیہ تے دماغ چمدا ہے بھی فلان چودھری نو پوچھاں تے 50,000 تے لب ہی جان۔ اللہ کہندا تو ایتھے ہی تکے کھا، ڈرامے بازی کرنا ہے، رون والا منہ مینوں وکھانا ہے، ہاتھ میرے سامنے اٹھائے تے دماغ چودھری چل رہے، اونوں پوچھاں لب جانے تے اللہ کہندا پھر ذلیل ہوئے تھے، میرے کول منگنا ہے تے میرا بن کے منگیا کر، میرے کول منگنا ہے تے پھر پورے یقین نال منگیا، میرے کارج کیڑی، میرے خزانے وچ کیڑی کمی ہے بھائی، تیرے دماغ کے چودھری پھر رہے، تو میرے کولوں مانگ، میرے کولوں اخلاص نیت نال سوال کر، چودھری میں آپ ہی ٹور چھڈاں گا انشاءاللہ، چودھری آپ ہی آ جان گے تیرے، منگن والا تا بات، منگن دا طریقہ بھی سیکھ لو، ساڈا انداز نہیں صحیح اللہ کو منگن دا سوال کرن دا، اللہ کو منگنا ہے تے پتہ ہے کی کریا کرو، چلو آج میں تو طریقہ بھی سمجھاواں اللہ کو منگن دا۔ حضرات محترم جدوں کوئی حاجت بن جائے وضو بنا لینا ہے، مصلی ڈال لینا ہے تے 2 رکعت نماز پڑھنی ہے، صلاۃ حاجہ ضرورت دی نماز 2 رکعت پڑھ کے پھر بیٹھ جانا ہے تے اپنے مالک دیاں تعریفاں کرن لگ جانا ہے، اللہ تو مالک ہے،
تو خالق ہے، تو رازق ہے، تو داتا ہے، تو دستگیر ہے، تو غوث اعظم ہے، تو لاجپال ہے۔ اللہ دیاں تعریفاں کریا کر بہ کے۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا، کون کرے انکار تو اے مالک کلا، تو اے مالک اللہ زمین آسماناں دا، کون کرے انکار، کون کرے انکار۔ ربا تو اے مخلوق وکری بنائیے، کوئی تیرا باغی ہے تے کوئی شہد آئیے، کوئی تیرا باغی ہے تے کوئی شہد آئیے۔ کئیاں ساری عمر نہ نیتی، کئی لب دے پھرن مسیتی، شوق ازانہ دا، شوق ازانہ دا، کون کرے انکار۔ ربا تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہے تیرا جیڑا شکر گزار نہیں، شکر گزار نہیں۔ تیری رحمت دے در کھلے، تیری رحمت دے در کھلے، کوئی یاد کرے کوئی بھولے، ہے فرق ایمانہ دا، ہے فرق ایمانہ دا، کون کرے انکار۔ جیڑے لوکی اللہ تیرے دارے اتے آندے نے، جوڑیاں بھر بھر گھرانوں لی جاندے نے، جوڑیاں بھر بھر گھرانوں لی جاندے نے۔ تو ڈاڈائیں لجپال، تو تے رکھنا ہے آپ خیال اپنے مہماناں دا، کون کرے انکار۔ نبی پاک علیہ السلام، اللہ اکبر آقا علیہ السلام نے دسے آئے، پہلے اللہ دیاں تعریفاں کرنیاں نے، پھر نبی پاک دی ذات تے درود پڑھنا ہے، اور ضرور پڑھنا ہے۔ او دعا اللہ دی بارگاہ وچ نہیں قبول کیتی جاندی جدے وچ نبی پاک دی ذات تے درود نہ پڑھیا جائے۔ اوہ اچھا بیٹا میں نو تقریر کر لین دے، اپا کرنے ہیں سارا۔ اللہ اکبر، توجہ کرے آجے، غور کرے آجے۔ درود بھی پڑھنا ہے، پھر اپنے گناہاں دا اعتراف کرنا ہے۔ اللہ جی میں ماڑا ماں، میں کمزور ہاں، میں خطا کار ہاں، میں گناہگار ہاں۔ اللہ سونیا میرے تو بڑا گناہگار کوئی نہیں تے تیرے تو بڑا بخشنار کوئی نہیں۔ انج آجی نہ رب کل منگیا کر، پورے اخلاص نہ رب کل منگیا کر، تے اگلا نسخہ سن لے، ایندے تے عمل کری۔ اللہ تیری خالی موڑن گئی نہیں، اللہ تیری دعا رد کرن گئی نہیں۔ مسلم شریف دی روایت سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، حضور نے فرمایا صحابہ آج میرے کڑ او فرشتہ اترے آئے جڑا پہلے زمین تے کدی نہیں اتریا، آسمان دا او دروازہ کھلیا جڑا پہلے کدی نہیں کھلیا، تے فرشتہ میں نو سپیشل سلام کرنے واسطے آیا، تے ناڑے آکے کہندا اللہ دے نبی جی اللہ تعالیٰ کو میں تاڑے واسطے دو تحفے لے کے آیا ماں، دو نور لے کے آیا۔ فرمایا کیڑے کیڑے؟ فرمایا سونے ایک سورۃ الفاتحہ لے کے آیا، ایک سورۃ البقرہ دیاں دو آخری آیتاں لے کے آیا وا۔ تے سونے ہو اپنی امت دے لوگاں نو کہہ چھڈو نا جیڑا بندہ سورۃ البقرہ دیاں دو آخری آیتاں پڑھ کے پھر جو رب کولوں منگے گا اللہ انہوں عطا کر چھڈے گا۔ اللہ اس بندے نو خالی نہیں موڑدا، جڑا بندہ قرآن پڑھ کے اللہ کولوں منگدا ہے، تلاوت کر کے اللہ کولوں منگدا ہے، قرآن پاک نال یاری لاؤ، اللہ تواڈیاں دعاواں رد نہیں کرنگے، اللہ تواڈیاں دعاواں خالی نہیں موڑن گے۔ تے قرآن پاک نال تعلق جوڑن دا پنجواں فائدہ تے آخری باتاں توجہ کرے اجے، غور کرے اجے مسلمان بھائیو، میرے سمیت تسی جننے آئے بیٹھے جے، ہر بندہ چاہندا ہے کہ اللہ تعالی عزت عطا
کرے, اللہ تعالی مینوں شہرت عطا کرے, اللہ مینوں بلندی عطا کر دے. ہر بندہ چاہتا ہے کہ میں عزت والی زندگی گزارا. میرے سونےو ویرو, اگر چاندی ہو اللہ عزت دے وے, چاندی ہو اللہ وقار دے وے, پھر قرآن پاک نال یاری لا لو. اے او عظیم کتاب ہے جیڑی قوم دے نال جڑ جاندی ہے, اللہ بلندیاں دے دیندے نے, تے جیڑی اے دے تو پیچھے ہٹدی ہے اللہ زمین دیاں پستیاں وچ سٹ دیندے نے. قرآن پاک نال یاری لاؤ. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ, فرمایا لوگو تواڈے وچوں خیر والے, عزت والے, شان والے پتہ ہے کون نے؟ میرے نبی نے کوٹھیاں والیاں دی گل نہیں کیتی, گڈیاں والیاں دی گل نہیں کیتی, بلڈنگاں پلادیاں والیاں دی گل نہیں کیتی, پیڑیاں والیاں دی گل نہیں کیتی. کناں دی گل کیتی؟ خیرکم من تعلم القرآن وعلمہ, فرمایا تاڈے چوں خیر والے قرآن پڑھن والے, قرآن پڑھان والے, قرآن سیکھن والے, قرآن سکھان والے, قرآن پاک دی تعلیم حاصل کرنے والے, قرآن پاک دی تعلیم لوگاں نوں دین والے کون نے؟ خیر والے نے, عزت شان والے نے. تسی قرآن پڑھن والے, پڑھان والے بن جاؤ, اللہ خیراں عطا کرنگے, بلندیاں عطا کر دینگے. اے جڑا فقیر تیرے سامنے بیٹھا ہے حضرات محترم, میں سائیوال دیکھ جناب گاؤں دیہات بڑا بیک ورلڈ پنڈ ہے, اس پنڈ دا رہن والا وا. سائیوال شہر تو 25 کلومیٹر دی مسافرت تے میرا آبائی گاؤں ہے. حضرات محترم میری ذاتی کوئی پہچان نہیں, میں ایک مزدور باپ دا پتر ہاں, مگر تواڈے ورگے ویر جڑے اج انتظار کھڑے ہوندے نے, محبتاں جتاندے پے ہوندے نے. اللہ اکبر. حضرات محترم ساریاں عزتاں اللہ دے دین دی وجہ کر کے نے, اے سارے احترام رب دے قرآن دی وجہ کر کے نے, مگر نہ ساڈی ذاتی کوئی پہچان نہیں. اگر دین تے قرآن ساڈے پلے نہ ہوندا نا, شاید ساڈے نال لوگ سلام لینا ہی پسند نہ کر دے. قرآن وچ بڑیاں عزتاں جے, تسی میڈیا ویکھ کے جناب آپ ویکھ لو, میڈیا نوں کھول کے آپ ویکھ کے تک لو. اللہ اکبر. تانوں کئی قرآن دے کاری ایسے ملن گے بالکل کالا رنگ تے موٹے موٹے ہونٹ نے, حبشی قرآن دے کاری نے. ویسے شاید تسی انہاں کول بیٹھنا ہی گوارا نہ کرو, مگر جدوں قرآن پڑھدے نے بندے اٹھ کے متھا چومن لگ جاندے نے, بندے ہاتھ چومن لگ جاندے نے, بندے جناب صدقے قربان ہون نوں پھردے ہوندے نے. اے عزتاں قرآن دی اندر نے, برکتاں قرآن دی اندر نے. تسی بھی قرآن پاک نال تعلق جوڑو اپنا. اے مغرب والیاں دی سازش جے, جڑے بندے تانوں کہندے نے نہیں آپاں مولوی نہیں بنانا, آپاں اینوں حافظ نہیں بنانا, قاری نہیں بنا, مولوی نہیں بنا, مولوی بنا کے بھوکا مارنا. کئی بندے کہندے نے, کئیاں نوں پیراں تھلوں کڈ دے نے زمین, اونے نہیں پتر مولوی کتے بناندا پیا یار, مولوی بنا کے بھوکا مارنا. عجیب گل اے تاڈے ملک سیلاب آیا سی تے پورے پاکستان دے سیلاب زدگان نوں مولوی کھواندے پھردے سن. اوتھے علماء ہی نظر آئے, اوتھے مدارس تے بچے ہی نظر آئے, اوتھے دینی اور مذہبی جماعتیں ہی نظر آئیاں. اے جڑے مغرب والے نوں پسند کردے نے ایتھے لبیا ہی کوئی نہیں. اکھے مولوی بنا کے بھوکا مارنا, مولوی کدی بھوکا مردا ویکھیا تسی زندگی؟ عالم دین جنگل وچ بیٹھ جائے اللہ اوتھے میلہ لا دیندے. قرآن پڑھنے والا جنگل وچ بیٹھ جائے اللہ تعالیٰ اوتھے عزت عطا کر دے. اکھے مولوی بنا کے نہیں جی اسی انجینئر بناواں گے, اسی پائلٹ بناواں گے, اسی بریگیڈیئر بناواں گے. تے حافظ قرآن بریگیڈیئر نہیں بن سکدا, حافظ قرآن انجینئر نہیں بن سکدا. ہن تاں تسی کہہ ہی نہیں سکدے, ہن تاں تواڈے ملک دا جرنیل ہی قرآن پاک دا حافظ. ہن تے سید آصف منیر صاحب قرآن پاک دے حافظ نے اللہ دی توفیق و رحمت دے نال. قرآن پاک نال یاری لاؤ, بڑیاں بلندیاں جے. اکھے نہیں جی مولویاں دی اکھے کیڑی عزت ہوندی ہے, اے جنہیں مغرب والیاں تو متاثر نے انہاں دے ایجنٹ نے, اے ایویں خبراں جھوٹیاں پھیلان گے اور لوگاں دا ذہن خراب کر. اکھے نہیں مولوی نہیں بنانا, مولوی دی کیڑی عزت ہوندی ہے, مولوی دا کیڑا وقار ہوندا ہے, تینوں پتہ ہی نہیں عالم دین دی عزت دا. غور کرو تے آؤ میں تانوں اج مولوی دی عزت وکھاواں, عالم دین دی قدر وکھاواں. اے تہاڈی مسجد ہے, مثال دین لگا وا, اذان ہو گئی ہے تے جماعت دا وقت ہو گیا ہے. تواڈے علاقے دے ایم پی اے صاحب, ایم این اے صاحب, چلو انج کرو اللہ کرے انج ہو جائے. تواڈے وزیر اعظم صاحب مسجد دے اندر آ گئے نے تے نماز دا انتظار جماعت دا. ہاں جی چوری جی کی دا انتظار ہے. اکھے حافظ صاحب آن والے نے, قاری صاحب آن والے نے. کیوں جی نماز پڑھنی ہونا پیچھے. اچھا قاری پاویں کالے رنگ دا ہوئے تے پاویں ماڑے کردا ہوئے, انتظار کیدا ہے؟ حافظ قرآن دا.
عالم دین دا قرآن دے کاری دا او آ گیا حافظ صاحب مسجد دی اندر حافظ صاحب سلام ہوئے آؤ سنو نماز پڑھاؤ حافظ صاحب آگے اے جناب صفائیں کھڑے ہو گئے حافظ صاحب کتھے آئے مصلی رسول تے اے جناب مجمع چ بہ گئے حافظ صاحب کتھے آئے ممبر رسول تے اوے دنیا ممبری نو روئی جاندی ہے اے نو اللہ حضور دا ممبر دے چھڑے آئے اخے مولوی دی کڑی عزت ہوندی ہے اے مصلی رسول تے آیا ہے اللہ اکبر نماز شروع ہو گئی ہے نماز حافظ قرآن پھر جڑا قرآن دا جڑا ماہر ہے وہ قرآن پڑھ دے مدے لے کے سرور حاصل کر دائے حافظ صاحب قرآن پڑھن لگ جان تے سورہ بقرہ پڑھ دین پہلی رکعت ہے تے مینوں پیچھے ہل کے تا بکھاؤ اخے مولوی دی عزت ہی کوئی نہیں ہوندی ہن ہل کھا پیچھے پلا کدی سجی لاتی تے پار پاتے کدی کھبی تھے اگے تو باما نام ہی آج جیل اکھے مولوی دی عزت ہی کوئی نہیں ہوندی 1.5 گھنٹے دا کرا دے قیام تے تینوں پتہ لگے دی عزت کی نہیں ہوندی اے دے تو اگے وعد کھا پلا فرمایا جی اگر قرآن دے قاری تو اس سال میں دین تو اگے ودے اللہ تری شکل بدل چھڑے گئی اے قرآن پاک دے قاری دی عزت ہے نماز پڑھاندہ گیا سجدے اندر اے حافظ قرآن دے عالم دین دے پیر نے پیچھے پہ نہیں تیرے وزیر تے مشیر اللہ کہندہ اٹھائے مغرب آلیا آنے عالم دین دی عزت نہیں اٹھ میں 10 عزت والا کون اخی عالم دین دی عزت نہیں سچی گال لے اللہ دی قسم ہے اگر دین دے عالم دی عزت نہیں پھر عزت کی دیئے اگر قرآن دے حافظ دی عزت نہیں پھر عزت کی دیئے اخی نہیں جی او جڑے جناب بچے کالجہ یونیورسٹیاں پڑھن جاندے نے انہاں دا پروٹوکول ہی بڑھائے اے جڑے حفظ کرنا دے نے انہاں دا پروٹوکول ہی کوئی نہیں کیوں جی اخی فلان چودری دا پتر جاندہ ہے انہوں فارچونر تے لے کے جاندے نے فلان چودری دے بیٹے نو BMW تے لے کے جاندے نے انہوں جناب لائن کروزر تے لے کے جاندے نے اے جڑے حافظ نے اے اللہ اکبر پیدل ہی آندے پیوندے نے رکشیاں سیکلاتے آندے پیوندے نے انہاں دا پروٹوکول کوئی نہیں تسی اصل دی اندر ویکھیا ہی نہیں انہاں دا پروٹوکول تسی تکیا ہی نہیں انہاں دا پروٹوکول توجہ کرو تے میں وکھاواں تانوں انہاں دا پروٹوکول دساں اے بچہ کرو نکلے آئے اے دے واسطے لائن کروزر کھڑی ہے کتھے جا رہے ہیں کالج جا رہے ہیں BMW آئی کتھے میں یونیورسٹی جا رہے ہیں بیٹی توں کتھے جانا ہے تیرے واسطے کڑی گڈی ہے کہنے لگے جی او جڑی جناب اللہ اکبر لائن کرو در میرے واسطے میں یونیورسٹی جانا ہے ادھروں ایک بچہ وضو کر کے نکلے ہے پتر توں کتھے جانا ہے میں اللہ اکبر مرکز اسماعیل محمد بن اسماعیل البخاری دی اندر دین پڑھنے واسطے جا رہے ہیں میں اس مسجد آدھا دی اندر قرآن پاک حفظ کرنے واسطے جا رہے ہیں پتر کس چیز تے جانا ہے آدھا ہے نال دا ایمان لائے میں پیدل ہی چلا جانا ہے موٹر سیکل تے چلا جانا ہے میرا پتر پروٹوکول ہی کوئی نہیں گڈی شڈی کوئی نہیں آدھا لوڑی کوئی نہیں تو بیٹا ایویں نہ کسے دی گل لے چاویں کہ تیرا پروٹوکول نہیں میں دساں تیرا تینوں پروٹوکول انہاں کالجاں یونیورسٹیاں واسطے عملیاں واسطے گڈیاں آئیاں جناب بہترین تیرے واسطے کیا ہے اللہ دی رحمت دے فرشتے آ گئے نے انہاں نے آ کے پیراں تھلے پر وچھا دتے نے تو زمین تے چل کے نہیں جانا تو ساڈے پراں تے سوار ہو کے جانا ہے مینوں ایمانداری نال 10 قصور دے علاقے دے باسیا سچی سچی تینوں دسنا او جڑا لائن کروزر تے گیا ہے او دا پروٹوکول بہتا یا جڑا فرشتیاں دے پراں تے سوار ہو کے جاندا پیا ہے اے دا پروٹوکول بہتا او جڑا BMW تے گیا ہے او دا پروٹوکول بہتا یا فرشتے جنوں سواری کرا کے لے کے جاندے پنے مسجد اندر اے دا پروٹوکول بہتا اے کالج یونیورسٹی والا گیا تے امی تے ابو دعاواں دیندے پنے اے حفظ کرنے والا دین پڑھنے والا کروں گیا ماں پے تے دعاواں دیندے ہی نے اللہ دی قسم دے واسطے سمندر دیاں مچھلیاں بھی دعاواں کر دیاں پیاں نے سمندری مخلوقاں بھی دعاواں کر دیاں اللہ جنت دی راہ تے چلے آئے دین دے رستے تے چلے آئے انہوں کامیابی عطا کر دے اخی پروٹوکول دیاں فضاندہ اے پروٹوکول نہیں دی اور کیے اللہ اکبر بڑا احترام قرآن دے کاریاں دا بڑی عزت قرآن دے کاریاں دی دین والے بنو دین والے قرآن دی لان دے زنگ اتارے قرآن دی لان دے زنگ اتارے ڈوبے ہوئے بیڑ تارے نال سانو باجاں مارے نہیں لوڑا کدرے جان دیاں
गल्लां जे रब नाल करनियां ने आयतां पढ़ लो कुरान दियां, आयतां पढ़ लो कुरान दियां। कुरान रहमत दा खजाना, साडी बख्शिश दा बहाना। कुरान पढ़ना ते पढ़ाना, कुरान सीखना ते सिखाना, ए राम जन्नत जान दिया। गल्लां जे रब नाल करनियां ने आयतां पढ़ लो कुरान दियां। अखे आफदाकारियां दा प्रोटोकॉल नहीं, हशर दे हाड़े हाफिजानू रब ने सोना ताज देने, जन्नतां विच कारियां नू रब ने वखरा राज देने। पढ़ते जाओ चढ़ते जाओ, पढ़ते जाओ चढ़ते जाओ, लुटो रहमतां रहमान दिया। गल्लां जे रब नाल करनियां ने आयतां पढ़ लो कुरान दियां। मैं जांदी वार तुहानू नसीहत करना चाहना मेरे भाईओ, मार जाना जे, दुनिया छड़ के चलिया जाना जे। ए गड्डियां ते कोठियां ते बिल्डिंगां ते पलादे ते बैंक बैलेंस ते मज्जां गावां ते पैड़ियां ए तुहाडे नाल नहीं जानियां। अपनी औलाद ते मेहनत करके जाओ, औलाद नू दीन पढ़ा के जाओ, औलाद नू कुरान नाल जोड़ के जाओ। ए औलाद तुहाडे वास्ते सदका जारिया बन जाएगी। इंज दे लवारस हो के ना मरिया जे कि तुसी मर जाओ ते ताडे बच्चे नू इन्नी गल भी ना आवे, रब्बाना गफिरली वली वालिदैया रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा। उस बाप ने की खटिया दुनिया ते रह के, जिदे 6 पुत्र जवान ने ते 80 साल की उम्र च फौत होया है, ते एक पुत्र भी इस काबिल नहीं बनाया कि बाप नू गुसल दे सके, बाप नू कफन दे सके, बाप का जनाजा पढ़ा सके। उस मेरी मां ने की कमाई की दुनिया ते रह के, जिदियां 4 बेटियां जवान ने 70 साल की उम्र गुजारी जाती दुनिया के अंदर। अल्लाहु अकबर। ते एक बेटी नू भी इन्ना तरीका नहीं सिखाया, एक बेटी नू ही दीन नहीं पढ़ाया, एक बेटी भी इस काबिल नहीं कि मां मर जाए तो मां नू गुसल कफन दे सके। खुदारा अपनी औलाद नू दीन नाल जोड़ो, कुरान और सुन्नत दी तालीम नाल जोड़ो, ताकि बच्चे तुहाडे वास्ते सदका जारिया बन जावन। तुहाडे कोल ते अल्लाह दीयां नेमतां ने, हिफज दा तुहाडे कोल बेहतरीन इदारा मौजूद है, दरसे निजामी दा तुहाडे गवांढ इदारा मौजूद है। अल्लाहु अकबर। जे भी तुसी बच्चियां नू दीन ना पढ़ाओ ते बदनसीबी नहीं ते और की है जिहड़ा फकीर तेरे सामने बैठा है ना। सन 2000 दे अंदर जदों मैं तालीम दा आगाज़ कीता दीन पढ़न दा, मैं तैनूं दस्सिया मेरा बाई गाँव साहिवाल तो 25 किलोमीटर की मुसाफरत दे वे, रावी दरिया दे बिल्कुल किनारे दी उत्ते घर दे अंदर गुरबत भी कोई इस तरह दी सी ते जनाब साडे पिंड दी हालात भी इस तरह दे सन कि 10 किलोमीटर तक सानू सवारी नहीं सी लभिया करदी। ते मेरे वास्ते मोहतरम 10 किलोमीटर का सफर मेरे वास्ते पैदल करिया करदे सन। 10 किलोमीटर मैनू छड्डण वास्ते आना ते जदों मैं छुट्टी आना 10 किलोमीटर पैदल मैनू लैण वास्ते आना। हजरात मोहतरम जामिया अज़ीज़िया साहिवाल अंदर मैं तालीम दा आगाज़ कीता। मैनू गल बाप दी बड़ी चंगी तरह याद है। एक दो मरतबा मेरी अबू कोल शायद कराया नहीं सी, कहंदे ने बेटा अज सानू पैदल ही जाना पैना है। इस फकीर ने अपने बाप नाल 25 किलोमीटर का सफर पैदल किया दीन पढ़ने वास्ते। मेरे पैरों च छाले बन गए ते पैर सुज गए। मैं कहा अब्बा जी मेरे को नहीं पढ़िया जाता, मैं नहीं पढ़ना जामिया अज़ीज़िया दे अंदर, बेहतर है मैनू मजदूरी ते ला छड्डो, मैं कोई मेहनत मजदूरी कर लेना वा। अबू जी लोगों के बच्चे तो घरों इन्नियां चीज़ां लैके आते ने, साडे कोल साइकिल भी नहीं कि तुसीं मैनू मदरसे छड्ड आओ। अबू जी लोगों के बच्चे तो घरों चीज़ां बनवा के इन्ना खर्चा लैके आते ने, अबू जी साडे कोल ते किराया भी नहीं है कि असीं चले जाइए मदरसे दी अंदर, बेहतर नहीं मैं मजदूरियां करना वा। ते मेरा बाप अल्लाह दे कुरान नाल बड़ा प्यार करदा सी, मेरे सिर ते हाथ फेर के कंध ते थापड़ी मार के कहंदा पुत्रा एवें घबरा ना जाया कर, एवें टेंशन न ले जाया कर, मैं तेनू दीन नाल जोड़दा पिया वां, मैं तेनू कुरान नाल जोड़दा पिया वां। पुत्र तू कुरान पढ़ जा, तू सैकलां नू रोई जाना
جانا ہے وقت آئے گا اللہ گڈیاں دے چھڑے گا وقت آئے گا لوگ تیرے استقبال کریا کرنگے وقت آئے گا لوگاں دے دلیں چلا تیریاں محبتاں بٹھا چھڑے گا آج میں نو اپنے باپ دیاں بڑیاں گلاں یاد آندیاں نے مگر اللہ دیاں مرضیاں باپ دنیا چھڑ کے چلا گئے آج اللہ نے وہ ساریاں چیزاں عطا کیتیاں نے مگر اللہ دی رضا تیرا دیاں ایک گل تادی سے نعمت دے طور تے ضرور دسانگا ویریو اگر میرے باپ نے غربت دے باوجود میں نو دین نل جوڑے آئے قرآن نل جوڑے آئے تے ایک گل ضرور جے اس فقیر دا ایک خطبہ جمعہ میں انجدہ نہیں ایک تقریر ایک بیان ایک نماز انجدی نہیں کہ میں اپنے مرن والے ابو نو دعاواں میں یاد نہ کیتا ہوئے میں اپنے ابو واسطے دعاواں نہ منگیاں ہوئے کوئی ایک تیج دا پڑا جاؤ سنیا جڑا کہندا پھر ربنا اغفر لی ولی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ مینوں بھی معاف کر دے میری امی نو بھی معاف کر دے اللہ مینوں بھی معاف کر دے میرے ابو نو بھی معاف کر دے کوئی ایک تینج دا بنانا کسی ایک نو تینج دی کوئی سند لے کے دے لاہور دے ایک بندے نے اپنے بیٹے نو 22 سال پڑھایا دنیا دیاں بڑیاں بڑیاں یونیورسٹیاں دی اندر تے 22 سالاں بعد بڑیاں ڈگریاں لے کے آ گیا باپ فوت ہو گیا تے باپ دا جنازہ ہون لگا مولوی صاحب جنازہ پڑھان لگے تے کہندا ہے مولوی جی دسو تے صحیح نا جنازہ کیویں پڑھی دا ہے دسو جنازے چ کیڑیاں دعاواں پڑھی دیاں اونے کہا تینوں نہیں پتہ 22 سال پڑھے ہیں آتا مینوں تے ایک بھی سبق انجدا نہیں دتا کہ انہاں یونیورسٹیاں دی اندر حضرات محترم نے اپنی ساریاں ڈگریاں نو باپ دی قبر تے اگ لا کے ساڑ دیتا آندا ابا جی اٹھ کے دسو نا میں کنوں پڑھا رب تانوں معاف کر چھڈے گا میں کدی تلاوت کراں تے اللہ تہاڈے تے مہربانی کوئی ایک ڈگری انج دی وی لے کے دے اپنی اولاد نو کوئی ایک پتر انج دے رستے تے وی لانا جڑا دعاواں منگے تے اللہ تیرے درجات بلند کر چھڈے جنت دی اندر اللہ اکبر ویر اپنی اولاد نو دین نال جوڑو اللہ اکبر ہے آج عہد کر لو آج وعدہ کر لو دلاں دی اندر کہ اپنی اولاد چوں کم از کم ایک بچہ تے دین نال جوڑنا ہے اونوں قرآن دا حافظ بنانا ہے اونوں دین دا عالم بنانا ہے تاکہ صدقہ جاریہ بن جائے کرو گے نا انشاءاللہ بچیاں نو ادارے داخل کرانے جڑے حفظ والے نے انہوں نے ایتھے داخل کراؤ جڑے درس نظامی پڑھن والے نے نال جامعہ محمد بن اسماعیل البخاری رحمہ اللہ اندر داخل کراؤ گے نا انشاءاللہ اللہ دی قسم ہے اللہ تاڑے نا بچیاں نو تاڑے واسطے ذریعہ نجات بنا دے مولانا عبد المنان وزیر آبادی رحمہ اللہ دا مشہور واقعہ ہے اکھاں تو نبی نے سن استاذ پنجاب دا لقب پایا ہے کہندے نے میرے والد محترم باقی بہنا بھائی ٹھیک سن انہوں نے دنیا پڑھائی میں نبینا سی تیاں دن تو مدرسے چلا جا ساڑھا ہی حال جڑا نکمہ ویکھو انہوں مدرسے پا دے تے قرآن دی برکت جے او ساڑھے ورگے نکمے پھر خطیب بن جاندے نے او پھر دین سنان والے بن جاندے نے سٹیجاں تے بہن والے بن جاندے دین پڑھا بہت بڑے وقت دے جید عالم بنے فرماندے نے ابو جی فوت ہو گئے میں خواب ویکھیا تے ابو جی جنت سیر کر رہے تے میں کہا ابو جی تانوں مبارک ہوئے کہندے نے پتر اللہ نے بڑا کرم کیتا ہے عبد المنان اللہ میں جنت دیتی ہے پر میرے دل وچ نا ایک حسرت رہ گئی ابو جی او کیڑی حسرت پتر کاش میرے سارے پتر اننے ہوندے میں سارے انہوں دین پڑھا مینوں ایتھے آ کے پتہ لگیا قرآن والےاں دا کڈا اونچا شان دین آلیاں دی کڈی عزت ہے کاش سارے نبی نہیں ہوندے میں سارے انہوں دین پڑھاندا اللہ نے ایڈی شان دی ایک نو پڑھایا تے اللہ نے ایڈی شان دی لہذا میرے محترم بھائیو آخرت بنانی جیتے دین نال اولاد نو جوڑ کے جاؤ اللہ خیراں کر دے گا عزت لب جائے گی لو گل مکاویں نہ لفظاں تے ہو سی محشر دا میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اونچ شان والے نظر آسن وچ خزینے کئی چمک دے حسن سینے ایمان والے اونچ شان والے ماں باپ بلائے جاسن سونے تاج پنائے جاسن پہچان والے اونچ شان والے تے حافظو قاریو قرآن پڑھن پڑھان والے تسی سن لو تہاڈا مقام کی اللہ کی فرمان گے اج قرآن پڑھدا جا تے منزل چڑھدا جا جتھے اج تیری
تیری بننا سے اتھے ویکھ اج میری عطا تیرے واسطے ہیں محلے اج ویکھ تو رب دے فضلے تیرے واسطے ہیں محلے مرجان والے اچے شان والے اللہ فرما دے رہے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا قرآن نال تعلق جوڑو اللہ دنیا آخرت دے خزانے عطا کر دیں گے آؤ بھائیو جتھے قرآن پڑھ دینے بچے جتھے دین پڑھ دینے ان مدارس نو اپنے مالی تعاونچ بھی ضرور یاد رکھیا کرو دنیا دا کفر چاہتا ہے کہ دین دے ادارے بند کیتے جان ایتھوں پڑھ کے نکل دینے جڑے لوگاں نو جہاد دی دعوت دین دے حیا دا درس دین دے جڑے غیر مسلمان دے عزائم تو آگاہ کر دینے آندے نے مدارس بند کرو تے اسی مدارس بند ہون دینے اسی انہاں دین دے جڑے قلعے نے دین دے جڑے مراکز نے انہاں نو مزید مضبوط کرنا ہے اگر دین پڑھیو تے پڑھن پڑھان اندر لگ جاؤ اگر اللہ نے مالی وسعت دیتی ہے تے پھر انہاں اداریاں دے بازو بن جاؤ انہاں دے نال محبت کرنے والے بن جاؤ تعاون اپنیاں فصلاں دا عشر اپنی زکات عطیات انہاں اداریاں تے خرچ کرو تاکہ دین پڑھن والے بچے ایتھوں پڑھ کے پھر تہاڈے واسطے پوری دنیا وچ پھیلن اور بہترین صدقہ جاریہ بن جان اللہ کول دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو ہم مسافر ہیں دعا کر چلے